بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیّا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور حجت قائم آل محمد۔ میرا مہربان اللہ، اے حنان و منان اللہ، اے علا کل شین قدیر اللہ، اے مومن دی قبرچ امیر المومنین دی کرسی لواوین والے اللہ، اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرن والے اللہ، اپنی شان دا واسطے نبیاں دے سلطان دا واسطے والی خراسان دا واسطے کربل دے مہمان دا واسطے امام زمان دے ظہور تاجیل فرما۔ میرا اللہ سا گناہگاراں نو اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے باہرویں آقا دی زیارت نصیب فرما انشاءاللہ۔ میرا اللہ اپنی عزت دا واسطے جتنے عزادار بے اولاد آئے حسین بادشاہ دے تسے علی اصغر دا واسطے اولاد نرینہ عطا فرما۔ میرا اللہ اپنی عزت دا واسطے جتنے عزادار بیمار آئے امام سجاد دیا رات روان والی اکھاں دا واسطے صحت کاملہ عطا فرما۔ میرا اللہ اپنی عزت دا واسطے یہ جتنے عزادار آئے بیٹھن میں حقیر سمیت انہا سارے انو بھین بھرا دا زوار بنا۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین۔ ان اللہ و ملائکتو یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دوئیں ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری، بواز بلند تر صلوات۔ آج یکو محرم ہے، میرا دل لا دے آغاز مصائب تو کراں، اس بی بی دے مصائب تو آغاز کراں جیڑی یادی آئی بابا میرا آج کوئی بھیرا ہویا۔ مرحبا خدا تیری نسل نو آباد رکھسی، میں دعا دے کے جا رہا جیڑی یادی آئی بابا مینو ہکے گالدار مانے مینو پتران دے سامنے ماریا نے، یا علی مینو ہکے گالدار مانے مینو دھیاں دے سامنے ماریا نے۔ قسمت نبی دی دھی دی جس تو 5 سالاں دا حسین بار بار پوچھ دا ہا اماں تینو ماریا کیوں ہے، تے پتر دا منہ چم کے آدیا میں نے تاں ماریا نے میں محمد دی دھیاں، میں نو تاں ماریا نے تواڈے بابے دا نا لیے، ہائے کر کے رونا لیا دنیا بہوں ماریا نبی دے بعد نبی دی دھینو، پہلے نبی نو بچیں دیا وات علی نو بچیں دیا، صدات من معافی دے آئے علی نو بچیں دیا قتل ہو گئی ہے حسین دی ماں۔
مرحبا شالا اپنے غم وچ نہ روویں میں دعا دے کے جا رہا علی مولا دیوار نال بیٹھن سوٹی دی ٹیک تے ٹردی ہوئی علی دے کول آئیے زندگی اچ پہلی واری نبی دی دھی تطہیر علی چادر گل اچ پائیے ہاتھ بن کے پیا دیا یا علی میری وصیت علی فرمایا کیڑی وصیت رنیے نبی دی دھی تے رو کے پیا دیے یا علی منت لاویں میرے جنازے دا اعلان نہ کراویں متاؤ آویں جنہ میرا بوا ساڑیا یا علی میری اگلی وصیت منت لاویں میرا جنازہ ادھرات لے چاویں متاؤ آویں جنہ میریاں دھیاں روائیاں یا علی میری اگلی وصیت منت لاویں قبر بنا کے نشان مٹا چھوڑے متاؤ آویں جنہ میرا محسن ماریا آئے کر کے رونا لیا پتران دے سراں تے امام رکھے جاؤ نانے دی ذری تے دعا منگو دوئیں بھرا ٹر پئے کندھاں دا سہارا لے کے دوئیں بھرا نانے دی ذری تے آئے حسن دعا دے ہاتھ چائے حسین دن میں ویکھ رہا میرے بھرا دے لب ہل دن آواز نہیں نکلدا نکا جیا ہاتھ بھرا دے مونڈے تیرا کے آدھے ہٹ جا امیرانو منگن دا وال نہیں آندا میں جانا نبیاں دا سلطان جانے ہے کوئی ماتم کرنالا باہندہ حسین نانے دی قبر تے پیران لے پاسے بہ گیا ہے کوئی ماتم کرنالا حسین سجا رخسارا نانے دی قبر تے رکھیا سیادہ دے نانا میں حسین سیادہ دے نانا پوچھن آیا بندیاں ساڈی ماں نو ماریا کیوں ہے سیادہ دے اتنا ماریا نے اما سوٹی دٹے سیادہ دے نانا قبر چو باہرا دھی دیوال رنگ بدلا گیا کون جیرا ماتم نہ کرے حسن دے نا دس نانے دی قبر پہ حل دی آیا رو کے آدھے وے امیر بھرا تسا کٹھیاں رانا ہے اسے بھین بھرا مسافرہ قبر تے متھا مار کے آدھے نانا قبر چو باہرا بلدایا تاک میری ماں تے سٹیا ہانے اما بلدے ہوئے تاک تلے وین کر کے آدھی آئی بابا قبر چو آئیو دھیر لگیا مرحبا خدا تیری نسل نو آباد رکھے میں دعا دے کے جا رہا آئے کر کے رونا لیا قبر کھل گئی سرکار دو عالم کمر تائیں باہر آئے کہیں روایا میرے جنت دے سردار بچڑے پترانو ہاں نہ لایا وین کر کے آدن دعائیں نہ مگو گھر ٹور جاؤ مار گئے دعائیں بھیرا بھاج پائے جابر ابن عبداللہ انصاری آدن جوڑیے دوڑ کے نکلیے حسن بھجدہ ودے ایک گلی دا موڑ آیا کربلا دا غریب مود بھار دوئے بائیں ودھا کے آدھے امیر بھرا نار رلائی جا تو سا کٹھیاں رہنے میں کربلا آئے کر کے رونا لیا جوڑی بھج دی آئی ہے دروازے کھل دے آئے جدا ویکھیا نے بابا علی تنہا نہیں بیل چاچایا ہویا علی فرمایا لال تسی ماں نو مل لو میں تواڈی ماں دی قبر بناوا بابا سلیمان نو بھیجو کمبر نو بھیجو علی وین کر کے آدھا حسن لال بیڑا ویندا اگو مدینے والے مرے دین ہر کوئی اٹا دے زہرا دی قبر دی جا
مرحبا زہرا دی قبر دی جا کوئی نہیں آئے کر کے رونا لیا حسن ماں دے گلے تے بائیں پائیاں حسن ملدا رہیا حسین روندا رہیا حسن بائیں کڑیاں حسین بائیں ودھائیاں دیواراں چوں آواز آیا انا للہ دیوار تے متھا مار کے آدھا پاک لگ گیا میں غریبا آدھ رات دا ٹائم میری سین دا جنازہ علی فرمایا حسن لال ویکھیاں کوئی سجن مو ویکھن تو رہ نہ گیا ہوئے بابا چوکھے سجنان ہکو سجنے میرا حسین ویر نہیں آیا اللہ درجات بلند کرے بابا ریاض حسین چار توال او ٹور گئے نساں بھی ٹور جانا ہے او فرمیندے آئین بسم اللہ ٹور پہ بسم اللہ نے بسم اللہ پڑھ کے بقائے بسم اللہ نوحانا لایا علی فرمایا اما تو ناراض ہے نہیں بابا بابا اے فخر مریم میں فخر عیسیٰ اما اینج بلاوے جی میں مریم عیسیٰ نو سدیا کفن دے بال کھول گئے بائیں ودھا کے آدیا میرا مسافر حسین میرا تسا حسین ماں دے گل چ بائیں پائیاں اما تیرا احسان غریب دا مان رکھے عرش تو آواز آیا یا علی شبیر ہٹا لے علی ہٹایا حسین جھڑ پیا فضا ہٹایا حسین جھڑ پیا کوئی منظر یاد کرو کوئی ویلا یاد کرو 4 سالاں دے تھے ہاتھ لاویا شمر مار دایا فرات والے پاسے منہ کر کے آدھی آئی چاچا غازیا آدھ رات دا ٹائم مدینے دیاں گلیاں زہرا دا جنازہ آئے کرنا لیا مدینے دا ایک صدر بازار آیا حسین دے واس کچھ نہیں رہا بابا جنازہ روکو میں مدینے آلیا نال کوئی گل کرنی ہے حسین وین کر کے آدھا مدینے آلیا مبارک ہوئے آج زہرا مار گئی ہے نانے دی ذریعہ لمو کر کے آدھے اجارے دین سکھان دا ہے جیڑا دھے تیرے نا آیو دھیا ہے زخمی زارا